عرس ہویا نا حضرت داتا صاحب رحمت اللہ تعالی علیہ، اور مسلمانہ صدیاں بیت گئی، 15ویں صدی کا آغاز ہو گیا تے چوتھی صدی ہجری وچ لاہور وچ آن والا تقریباً 950 سال گزر گئے تے دنیا داتا دے دروازے تے جاندی، اسی نہیں جاندے۔ مسلمانہ ہو سکتا ہے کوئی یہ جا کے جی دیکھو جی قبراں تے کی لین جاندے نے، میں تہاڈے کول پوچھنا، دعا کرو اللہ تعالیٰ سانو پرانے دین تے زندہ رکھے۔ میں والد گرامی حضرت سلطان الوائزین ابا جی ایک نئی کتاب لکھ رہے ہیں، سنی علماء کی حکایات، بڑا طویل دور ہے۔ ابا جی نے طالب علمی کے زمانے بزرگوں کی زیارت کی تھی، اکابر کو دیکھا، معاصر کو دیکھا، جدید علماء کو دیکھا، ایک طویل دور ہے والد صاحب کا بزرگان دین کی زیارت کا۔ سنی علماء کی حکایات وچ والد صاحب نے ایک حکایت لکھی۔ والد صاحب فرمانے میں ایک جلسے وچ سا تے اس جلسے وچ بڑے بڑے محدث تے بزرگ سن تے اس جلسے وچ حضرت پیر جماعت علی شاہ صاحب بھی آئے سن۔ اس کتاب کی حکایت ہے۔ ابا جی فرمانے میں ادو طالب علم سا حزب الاحناف وچ پڑھنا سا سید صاحب کو، نبی حضرت محدث علی پوری کی زیارت کی خاطر اس جلسے وچ آیا تو والد صاحب فرمانے میں سادی جی تقریر پیر جماعت علی شاہ صاحب دی، سادے جملے جڑی دل وچوں نکلدی ہے تے اثر کردی ہے۔ شاہ صاحب گل کرتے ہیں لوگ اگر روندے نے تو والد صاحب فرمانے نے مینوں اجے تک یاد ہے پیر صاحب نے ایک گل کی تھی۔ پیر جماعت علی نے فرمایا مسلمانہ جے تیرا لباس پھٹ جائے، صدقے جائیے بزرگاں دی گلاں کو، کرتا پھٹ جائے تے نواں کرتا سوال ہے، جتی ٹوٹ جائے نویں جتی لے لے، مکان پرانا ہو جائے نواں بنا لے، چیز پرانی ہو جائے تے نویں لے لے، لیکن مسلمانہ دین نواں نہ نہیں، دین پرانا ہی رکھی۔ مکان نواں بنا لے، جوڑا نواں سوال ہے، نکاح نواں کر لے، جتی نویں لے لے، پر مومنہ دین پرانا ہی رکھی۔ دعا کر مسلمانہ سانو پرانے دین تے اللہ سے آؤ نہ پرانا دین ساڈا کی ہے تے دعا کرو رب انہاں ماڈرن اسلامہ کو بچائے سن، بڑے لیبنا والے اسلام جدیدیت جنہاں چ بھری ہے، ماڈرنائز کیتے ہوئے تے نویاں پالشاں کر کے جڑا اسلام پیش کیتا جائے۔ پرانا اسلام سنو، پرانا اسلام سنو، ہندوستان دی تاریخ پڑھ کے دیکھ لے، کتھے اجمیر شریف تے کتھے لاہور شریف، میں تو شریف ہی آکھاں گا جتھے داتا دے قدم لگ گئے اور شریف کرتی۔ اقبال نے آخیا خاک کے پنجاب ازی دمیوں زندہ شدی، واہ داتا صدقے جاواں تیرے قدماں نال پنجاب دی دھرتی جاگ اٹھی، خاک پنجاب زندہ ہو گئی۔ خاک پنجاب از دمیوں زندہ شدی، اور سید حجویر مخدوم امم، اور مرقد پیر سنجر راہرم، جدی قبر پیر سنجر دا حرم بنی، میرا داتا تے غریب نواز داتا تے لاہور دا بے تاج داتا، کتھے پرانا اسلام سنو تے دعا کرو نویاں اسلامہ کو اللہ تمہیں بچائی رکھے تے پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ دے قول پہ توفیق عطا فرمائے، دین پرانا ہی رکھی مسلمانہ، پرانا دین دیکھ اسلام پرانا، کتھے اجمیر کتھے لاہور، بساں کوئی نہیں، اجے ریلاں ایجاد نہیں ہوئیاں، اونٹاں دا سفر، گھوڑیاں دا سفر تے پیدل ٹرن والے اجمیر تو ٹرن لگیا۔ سلطان الہند غریب نواز معین الدین چشتی اجمیری نے جدوں گھروں قدم بال رکھیا، تاریخ ہند اٹھا کے دیکھ لے، میں کولوں عرض نہیں کردا، اے ویکھ پرانا اسلام جنہاں دے صدقے سانو اسلام ملیا، گھروں نکلن لگیاں سلطان اجمیری نے تے سلطان الہند غریب نواز نے جتیاں لا لئیاں،
جتیاں لا لیں. اے حضور کو مسیطے چلے ہو گھروں نکلتی تاریخ پڑھ کے دیکھ لیں میں کولوں نہیں کہہ رہا. یہ وہ اجمیری ہے جنہیں 90 لاکھ ہندوؤں کلمہ پڑھا کے مسلمان کیتا تے ہندوستان میں اس توحید دا بوٹا لان والا سلطان الہند جتیاں لا رہی ہیں. ایک سرکار کدھر چلے ہو؟ اے داتا دے مزار تے چلے ہیں اجمیر تو. پرانا اسلام اے ہی پرانا اسلام داتا دے مزار تے چلے ہیں. جتیاں لا کے خواجہ اجمیری نے بغل چ دے لئیاں تے ننگی پیری سلطان الہند ٹریا. دنے سفر کردا ہے راتی سفر کردا ہے تے صحراواں نو عبور کردا ریت زاراں نو عبور کردا موسماں دے تغیر و تبدل جھردا تے اجمیر تو نکلیا تے لاہور دی دھرتی تے آیا تے داتا گنج بخش دیاں قدماں تے 40 دن تے 40 راتاں بیٹھ کے رب دا ذکر کیتا. اے پرانا اسلام ہی تے نواں اسلام یہ کہ لاہور چ رہ کے مر گیا کھپ گیا پر توفیق نہیں ہوئی داتا دے مزار تے آن دی. اے نواں اسلام ہے اینو آندے جو نا مکے منڈ پتو جمیا لاہور زندگی لاہور بچ پر اللہ تعالیٰ نے توفیق ہی نہیں دیتی کہ اس دارو تے آئے جتو خواجہ اجمیری فیض پاندا رہا. رب نو مطلوب ہی نہیں سی کہ انہوں فیض ملے. اے جو نواں اسلام پرانا اسلام تے یہ وہی آ کہ اجمیروں تریاں میرے دات خواجہ نے جتیاں لا لئیاں تے داتا دے مزار تے 40 دن تے 40 راتاں چلا کٹیا تے اوتھے 40 راتاں بہ کے جس نے معین الدین نے اپنی چادر پھنڈی تے اٹھ کے ٹرن لگا تے معین الدین کہنے لگا واہ داتا تیرے فیض تو صدقے جاواں مینوں جڑیاں منزلاں جنگلاں نے طے نہیں کرائیاں چلیاں نے طے نہیں کرائیاں تیریاں قدماں وچ 40 دن بیٹھا وا سلوک تے روحانیت دیاں منزلاں طے کر لئیاں نے. اج بھی داتا دے روضے تے خواجہ معین الدین اجمیری دا شعر لکھیا ہے. معین الدین اجمیری ایک پرانا اسلام ہے. معین الدین نے آخیا گنج بخش دا کی معنی ہے خزانے بخشن والا. لہذا جڑا نواں اسلام ہے نا جڑا کہندا ہے جی نبی کوئی کچھ نہیں بخش دے تے نبی کچھ نہیں دیں گے یہ گمراہ ہے. پرانا دین ہے وہی جڑا معین الدین دا سی. معین الدین کہندا ہے داتا گنج بخشدا ہے اے خزانے دیندا ہے گنج بخشے ہر دو عالم گنج بخشے ہر دو عالم دونوں جہاناں نو خزانے دین والا. معلوم ہویا جی اے تے خواجہ دا ایمان ہے نا داتا خزانے دیندا ہے تے داتا کون ہے؟ کملی والے دے در دا گدا تو او دا درویش ہے. داتا او دا درویش میرا خواجہ او دا درویش اے کلیر والا او دا غلام او جدے غلام پہ خزانے بخش دے نے اس آقا دے خزانے دا کیا کہنا. گنج بخشے ہر دو عالم مظہر نور خدا. اج نواں اسلام تے کہندا کہ حضور نو بھی نور نہ آکھو. پرانا اسلام کہندا داتا گنج بخش بھی خدا دے نور دا مظہر ہے. گنج بخشے ہر دو عالم مظہر نور خدا گنج بخشے ہر دو عالم مظہر نور خدا. ناقصارا پیر کامل کاملارا رانما. معین الدین نے پتا نہیں سی تو مر کے مٹی چ مل گیا معاذ اللہ. یہ تو مر گئے نے تیریاں کو کی لین آئے ہو یہ مٹی کو پر. معین الدین دا ایمان سی اے مر کے بھی ناقصارا پیر کامل ہے. اے فوت ہو کے بھی پیر کامل ہے. یہ دل زندہ سی انہیں دھرتی زندہ کی تھی انہیں اسلام دا نور پھیلایا. اے مر کے بھی قبر وچ حیات ابدی اللہ نے عطا. لہذا مسلمانہ سانو لوگ کہتے ہیں کی لین جاندے ہو تو ساڈا کوئی جواب ہے جبریل نو پوچھو تو خوہ کی لین گیا سے خوہ لے کی لین گیا تو جبریل آکھے گا میں خوہ کو نہیں گیا میں تے اس نور کو گیا جڑا خوہ دے وچ سی. اسی بھی کہنے اسی قبراں تے نہیں جاندے جے قبراں دے پجاری ہوئیے تے لاہور جان لگیا سب تو پہلا جہانگیر دی قبر آندی ہے جتھے سنگے مرمر بھی لگیا ہوا ہے
تے بڑے اچے اچے مینارے بھی نے، اوتھے مرغزار بھی نے. جے قبراں دے پجاری ہوئیے تے جتھے سنگے مرمر دی قبر لبے اوتھے جا ڈگی گئے. کافر ہے جو سجدہ کرے بت خانہ سمجھ کری. کافر ہے جو سجدہ کرے بت خانہ سمجھ کر. سر رکھ دیا ہم نے در جانا نہ سمجھ کری. اسی قبراں دے پجاری نہیں. جے قبراں دے پجاری ہوئے جتھے سونی قبر لبے اٹھ جائیے، پر اسی جہانگیر کی قبر تے نہیں جاندے جتھے سنگے مرمر بھی لگا ہے تے اونچے مینارے بھی نے. معلوم ہوا اسی اس قبر وچ جانے ہیں جدے اندر خدا دا نور لیٹیا ہوندا ہے. اے جبریل کہندا میں کھوہ ول نہیں آیا، میں تے اس نور ول آیا جڑا کھوہ دے وچ جلوہ کرے. دعا کر مسلماناں اللہ تعالی نیکاں دا خادم رکھے تے اللہ پرانے دین تے زندہ رکھے.